أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڑے تے بہت بڑا فضل و کرم ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو، جس مقام دی شان میں اس وقت ساں احباب دے گوش گزار کر چکے ہاں، 17واں پارہ سورت دا نام سورہ حج۔ اس دے اندر اللہ رب العالمین نے بڑے ہی بہترین انداز کے اندر اس بات دا اعلان فرمائے وَعَزِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، اعلان کر دیو لوگاں دے اندر حج دا کہ وہ آن پیدل چل کے آن یا اپنے اونٹاں تے سوار ہو کے آن، دور دراز دے رستیاں تو حج کرنے واسطے آن گے۔ حضرات، حج دی آمد ہے اور موقع دی مناسبت دے نال اسی سلسلے دے اندر
اللہ اور آپ دے رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے احکامات دی روشنی دے اندر حج دے فضائل اور صرف فضائل دے اعتبار نال ہی نہیں بلکہ جڑا میدان عرفات دے اندر نبی علیہ السلام نے اج تو 1450 سال پہلے جڑا خطبہ ارشاد فرمایا سی وہ ایسا منشور امت نو عطا فرمایا ہے کہ اگر اسی او دے تے عمل کریے ساری زندگی بھی کامیاب اور ساری آخرت بھی کامیاب ہوئے گی۔ دنیا دے کونے کونے تو لکھاں ہزاراں دی تعداد دے اندر شمع رسالت دے پروانے رب ذوالجلال دی توحید دے دیوانے مکہ المکرمہ دے اندر پہنچ رہے نے، کئی پہنچ گئے نے، کئی تیاریاں کر رہے نے۔ بڑے ہی خوش قسمت نے وہ لوگ جنہاں نو اللہ نے زندگی دے اندر بیت اللہ دا حج نصیب فرمایا ہے۔ یہ کوئی تھوڑی شان اور عظمت نہیں ہے۔ اسلام دے 5 ارکان نے اور انہاں دے وچوں حج ایک رکن ہے۔ منا مزدلفہ عرفات دے اندر وقت گزارنا، ذہن دے اندر یہ سوال پیدا ہوتا ہے، بڑے اہم مسائل بیان کرنے نے، بڑی توجہ دے نال تساں سننا کہ حج دیاں شرطاں کی نے۔ 4 شرائط تے مشتمل حج۔ پہلی شرط اسلام کے یعنی حج مسلمان تے فرض ہے، کافر تے فرض نہیں۔ ویسے تے ابو جہل نے بھی 17 حج کیتے سن، بیت اللہ دے متولی سن۔ اگر کوئی کافر ہے انہیں حج کیتا ہے بعد اندر مسلمان ہو گیا انہوں پھر دوبارہ یعنی او حج جڑا ہے او کفر دے اندر رہ کے کیتا ہے۔ اسلام دے اندر مسلمان تے صرف حج فرض ہے۔ اور دوسری شرط کہ بیت اللہ دے حج واسطے عاقل ہونا یعنی عقل مند ہونا ضروری ہے۔ مجنون تے پاگل تے دیوانے تے یہ حج فرض نہیں۔ اور تیسری شرط بلوغت یعنی حج واسطے بالغ ہونا ضروری ہے، جوان ہونا ضروری ہے۔ بچے بھی حج کر سکتے نے، یعنی نابالغ بچے نے، انہوں جڑا حج کروان والا ہے ادا اللہ او دا ثواب او دے والدین نو عطا فرمائے گا۔ لیکن زندگی چ اگر وہ جوان ہو گئے اللہ نے استطاعت دیتی ہے پھر انہوں حج کرنا پائے گا۔ وہ بچپن دا حج جڑا ہے وہ انہوں کفایت نہیں کرے گا۔ اور چوتھی شرط کہ بندے دے اندر استطاعت ہونی چاہیے، طاقت ہونی چاہیے، سفر دی طاقت ہوئے، حج دے اخراجات وہ کول ہون، پچھوں جڑے معاملات چلانے نے وہ بھی وہ کول وسائل ہون، تندرستی ہوئے، اور پھر بیت اللہ دا حج کرنے واسطے جائے۔ اسے واسطے اللہ نے قرآن کے اندر اعلان کر کے فرمایا ہے، اللہ فرماتے ہیں وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ
من استطاع الیہ سبیلا۔ اے میرے محبوبہ دس دے جنہ کول استطاعت ہے وہ حج کر سکتے ہیں، انہاں تے حج فرض ہے۔ یعنی قرضہ چک کے بڑے پریشان ہو کے حج تے جان دی لوڑ کوئی نہیں۔ اگر اللہ نے تو انہوں طاقت دیتی ہے، استطاعت تے پھر تسی حج کرو۔ اگر کوئی بندہ طاقت رکھ دے یعنی وہ کو مال ہے وے لیکن جسمانی طور تے وہ اس قابل نہیں کہ جا کے بیت اللہ دا حج کرے، یعنی کسی بیماری دے اندر کمزور ہے کہ اللہ نے مال دیتا ہے لیکن جسمانی طاقت نہیں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ اپنی جگہ تے کسے نو حج کرائے لیکن انہوں کرائے جن نے پہلوں اپنا حج کیتا ہے۔ جڑا اپنا حج کر چکے ہے انہوں اپنی جگہ تے وہ بیت اللہ دا حج کروائے۔ اگر اللہ نے انہوں طاقت دیتی ہے، جسمانی طور تے بیمار ہے، جا نہیں سکتا، تے پھر اپنی جگہ تے کسے نو بیت اللہ دے حج واسطے بھیج دے وے، اللہ انہوں بھی ثواب عطا کرے گا، اللہ بھیجن والے نو بھی برابر ثواب عطا کرے گا، کیونکہ انما الاعمال بالنیات اپلاں دا دار و مدار انسان دیاں نیتاں تے وے تے بیت اللہ دا حج جیڑا ہے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اور حج جڑے آمنہ دے لال فرماندے نے ایمان تو بعد یعنی جدو بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے تے ایمان لے آندہ ہے، اللہ تے ایمان لے آندہ ہے، اللہ دے نبیاں تے رسولاں تے ایمان لے آندہ ہے، قیامت دے دن تے ایمان لے آندہ ہے، اللہ دے فرشتیاں تے ایمان لے آندہ ہے۔ ایمان لے آن تو بعد اور جہاد تو بعد سب تو افضل عمل جیڑا ہے صحیح البخاری دے اندر آمنہ دلال علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے امام نے کائنات تشریف فرمانے مسجد نبوی دے اندر ان کر کے میرے نبی دے پروانے میرے نبی دے جانے سار بیٹھے نے تے کہندے نے اللہ دے نبی جی سب تو افضل عمل کیڑا ہے، سب تو افضل عمل کیڑا ہے تے آمنہ دلال فرماندے نے ایمان باللہ ورسولہ، اللہ تے او دے رسول تے ایمان لے آنا۔ صحابہ پھر فرماندے نے ثم ماذا، اللہ دے نبی اس تو بعد کیڑا چیز ہے جیڑی افضل ہے تے آمنہ دلال فرماندے نے قال جہاد فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر جہاد کرنا، اللہ دے رستے دے اندر اسلام دی سر بلندی واسطے، اسلام دے پرچم نو بلند کرنے واسطے جہاد کرنا ایمان تو بعد جہاد افضل ہے۔ پھر میرے نبی دے یار پوچھتے نے ثم ماذا، اللہ دے پیغمبر جہاد تو بعد کیڑی چیز افضل ہے تے آمنہ دلال علیہ السلام فرماندے نے قال حج مبرور، حج مبرور جیڑا ہے وہ اس تو بعد افضل ہے۔ یعنی پہلے نمبر تے ایمان، دوجے نمبر تے جہاد اور تیسرے نمبر تے بیت اللہ دا حج۔ اللہ نے انہا مقام رکھے ہے تے امنا جی عائشہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اسی کہ اللہ دے نبی جی
جہاد کرنا سب تو افضل عمل ایمان تو بعد اسی جہاد کرنا چاہنی ہیں۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اے میری حمیرہ اے میری عائشہ اللہ پاک نے عورتاں واسطے جیڑا بیت اللہ دا حج اے جہاد نالوں بھی افضل بنایا ہے، یعنی عورتاں دا جہاد جیڑا وہ بیت اللہ دا حج ہے۔ عورتاں میدان جنگ دے اندر جان دا اگر ثواب لینا چاہدیاں نے تے بیت اللہ دا حج کرن۔ اور پھر میرے آقا علیہ السلام فرماندے نے اے جڑا بیت اللہ دا حج جڑے عمرہ کرن واسطے جاندے نے احرام بن لیندے نے اللہم لبیک عمرہ اللہم لبیک حجہ احرام بن لے آئے تے اے جڑے نے اللہ نے انہاں مقام عطا فرمایا ہے، اللہ نے انہی عظمتاں عطا فرمائیاں نے انہاں شان عطا فرمایا ہے۔ امام نے کائنات فرماندے نے اے ضیوف الرحمن نے ضیوف الرحمن دا کی معنی ہے اوے حج تے عمرہ کرن والے ہو تسی کائنات دے اندر مکہ مدینے دے اندر تسی اللہ دے مہمان ہو۔ بیت اللہ دا حج کرنے والا عمرہ کرنے والا کی دا مہمان ہے؟ دیکھو کنا بندہ خوش قسمت ہے جیدہ میزبان ساری کائنات دا بادشاہ ہے، کتنی بڑی عظمت اور شان ہے اس بندے دی۔ آج کوئی چودھری کوئی سردار کسی دا کھانا پکائے کہ میں تیری مہمان نوازی کرنا میں تیری میزبانی کرنا، انہیں کہنا یار میری انی اوقات ہی نہیں، وہ مینوں انہیں بڑھا لے جیڑا ساری کائنات دا بادشاہ تبارک اللذی بیادہ الملک وہو علی کل شیء قدیر۔ ساری کائنات دا بادشاہ کون ہے؟ جیڑے حج تے جان والے عمرے تے جان والے ضیوف الرحمن نے اللہ دے مہمان نے اللہ تانوں سارے نو حج تے لے جائے۔ اچھی آمین کہہ دیو ربا سانو بھی بولا لے اسی جانا حج نو، آمین کہہ دیو ربا سانو بھی بولا لے اسی جانا حج نو، میری اے ہوئی دعا اللہ لے جائے سب نو، ربا سانو بھی بولا لے اسی جانا حج نو، میری اے ہوئی دعا اللہ لے جائے سب نو۔ او جہاز وچ بہ کے جدوں مکے جاوانگے بیت اللہ دے دوالے پھر چکر لاوانگے، او گل پا کے احرام لا کے اپنی پگ نو ربا سانو بھی بولا لے اسی جانا حج نو، تے جدو بندہ اتھے کہندا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ ترجمہ کیے اسی حاضر میرے اللہ سوڑیا، جا رہے نے حاجی جا رہے نے ترانے گاندے جا رہے نے اسی حاضر میرے اللہ سونے او تیرے دار جیا اور کوئی نہیں دار سونے او دے حمد دی توفیق ساڈی شاہ رگ نو ربا سانو بھی بولا لے اسی جانا حج نو۔ کدی غور کریا کر کدی سوچیا کر دو چادراں جناب لپیٹیاں نے او لباس قبر والا اج اسی پاکے آئے جویں بندے نو کفن پہنایا جاندا ہے قبراں دے اندر دفنایا جاندا ہے اج کر کے چٹا جوڑا پا دیتا جاندا ہے
کوئی جیب نہیں لگی، کوئی پرس رکھن واسطے جگہ کوئی نہیں، آئے میں صدقے تے قربان جاواں وے این ہی بندہ بیت اللہ دا حج کرن واسطے جاندا ہے، لباس قبر والا اج اسی پا کے آئے غم دنیا دے سارے ہی مکا کے آئے اوے ختم کر کے آئے اپنی سج دج نو، رب دا سامنو بھی بولا لے اسی جانا حج نو، اللہ آئندہ سال سانو بھی لے جائیں، اللہ عمرے تے بھی لے جائیں تے حج تے بھی لے جائیں، کنے خوش قسمت نے ہو۔ اور پھر میرے آقا علیہ السلام فرماتے نے جیڑا بندہ بیت اللہ دا حج کردا ہے، آمنہ دے لال فرماتے نے بیت اللہ دا حج جیڑا ہے، سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے امام کائنات فرماندے نے جیڑا بندہ بار بار عمرہ کردا ہے، پہ در پہ عمرے کردا ہے، پہ در پہ حج کردا، فرض ایک دفعہ یہ حج کرنا، عمرہ جڑا نفلی عبادت ہے، آمنہ دلال فرماندے نے جیڑا بندہ بار بار بیت اللہ دا عمرہ کردا ہے، بار بار بیت اللہ دا حج کردا ہے، رب کبریاء دی قسم آمنہ دلال فرماندے نے اللہ اے دی وجہ تو حج تے عمرے دی برکت دی وجہ تو اللہ فقیری ختم کر دیندہ ہے، اللہ انہوں غنی بنا دیندہ ہے۔ ایتھے سیکولر لوگ چھڑو جی کی جانا حج کرن، اینے پیسے لوندے تھوڑے غریب لگے پھرتے نے، جے قربانی ہے کہ کہیں جی لکھان دے جانور ذبح کرن دی کی ضرورت ہے، اے اونے دین بیسار لوگ۔ آمنہ دے لال فرماتے نے پہ در پہ عمرے کرو، پہ در پہ حج کرو، اللہ تہاڈی فقیری نو تہاڈی غربت نو ختم کر دے گا، اللہ تانوں غنی کرے گا۔ اللہ دی قسمیں اتھے تے ایک جڑی پہلی نظر ہے او دا ہی جوڑ کوئی نہیں، او پہلی نظر جدو بیت اللہ تے پہنتی ہے اتھے ہی بندہ جی میں کہندہ نا لے بھئی پہلے لکمے دے روٹی دے پیسے پورے ہو گئے، جدو بندہ بیت اللہ والے ویندہ ہے اور پھر جدو بندہ حج تے جائے، آمنہ دے لال فرماندے نے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے حدیث دے راوی نے کہ جیڑا بندہ عمرے تے جاندہ ہے، خصوصاً حج تے جاندہ ہے، اللہ دے سامنے دعاواں کردہ ہے، اللہ دے سامنے روندہ ہے، اللہ دے سامنے گڑ گڑاندہ ہے، اللہ دیاں تعریفاں کردہ ہے، بیت اللہ دے اندر جاندہ ہے، مسجد نبوی دے اندر جاندہ ہے، کدی منا میدان دے اندر جاندہ ہے، کدی عرفات دے اندر جاندہ ہے، کدی مزدلفہ دے اندر جاندہ ہے، کدی جبل رحمت دے جاندہ ہے، کدی حتیم دے اندر جاندہ ہے، کدی حجر اسود نو بوسا دے اندر ہے۔ آمنہ دے لال فرماندے نے جیڑا بندہ حج کرن واسطے جاندہ ہے رزق حلال دے نال، حلال رزق دے نال حج کرن واسطے جاندہ ہے۔ آمنہ دے لال فرماندے نے اے بندہ مومن جیڑی دعا کردہ ہے اللہ اپنی رحمت دے نال دیاں دعاواں نو قبول کر لیندا ہے۔ اے کو تھوڑی شان ہے، حاجی دا کو تھوڑا مقام ہے۔ اور پھر ایک بندہ عمرے واسطے یا حج واسطے جا رہا ہے، رستے دے اندر فوت ہو گیا اور موت دا کوئی پتہ تے ایک کنی عظیم موت ہے، کئی اتھے ویکھے حاجی بیچارے ہیں، بلکہ ساڑی جماعت میاں محمود عباس صاحب سن پتوں کی دے، انہوں نے بیت اللہ دے چکر لا لے تے نفل پڑھ کے غالباً اتھے دل نو کچھ ہویا تے بیت اللہ دے سین چ لیٹے، ادھروں لیٹ دے گئے نے تے ادھروں موت دا پیغام آ جاندے۔ جیڑا بندہ سفر حج تے جان لگا رستے اندر موت آئے، امام کائنات فرماندے نے قیامت تک کو حج دا ثواب بھی ملتا رہنا ہے۔ کتنی بڑی شان ہے حج۔ اور حضرت عبداللہ بن عباس صحیح البخاری دی حدیث ہے کہ نبی علیہ السلام دے نال ایک بندہ انج بیت اللہ دا حج کر رہا بکوف عرفات، میدان عرفات دے اندر
किन्ना मुकदरा वाला है। या अय्युहर रसूल या अय्युहल मुद्दस्सिर या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे नाल अज़मतां वाले नबी दे नाल आमना दे लाल दे नाल बैतुल्लाह दा हज कर रहा मैदान अरफात दे अंदर। मेरे पैगंबर दे नाल नाल किड्डा किस्मतां वाला है। कोई अपने बाप नाल हज करदा है, कोई अपने चाचे नाल हज करन जा रहे हैं, कोई दोस्तां नाल हज करन जा रहे हैं। ओ बंदा किन्नी शान ते अज़मत वाला है जेड़ा बंदा आमना दे लाल नाल बैतुल्लाह दा हज कर रहा है मैदान अरफात दे अंदर। इमाम ने कायनात दे सहाबी फरमाते ने ए अचानक ऊंटनी तो थल्ले डिगदा है। ठुड्डा लगा तो ऊंटनी तो थल्ले डिग पिया। डिगदे नाल दी इहदी गर्दन टुट गई। गर्दन टुटी ते नाल ही रूह परवाज कर गई। इमाम कायनात जनाब मुहम्मद सब कह दो उच्ची कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जो वेख्या मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने सहाबा इस तरह करो बेरी दे पत्तियां दे नाल बेरी दे पत्तियां दे नाल पानी दे अंदर भ्यों के नूं गुसल दे दिओ। मैयत नूं खुशबू लाई दी है। मेरे आका फरमांदे ने इहनूं खुशबू नहीं लाउणी, इहदा चेहरा भी नहीं टकना, इहनूं इंज ही कबर अंदर उतार देना है। कल मैदान मैशर दे अंदर उठेगा, इहदी जुबान ते होएगा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक। ओए किन्ने मुकद्दरां ते अज़मतां वाला जिन्ने कल मैदान मैशर दे अंदर क़यामत दा दिन होना इंज लोग कब्रां विचों उठाए जाएंगे। इहदी ज़ुबान ते होएगा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। जिवें मैं वकूफ़ अरफात दे अंदर मैदान अरफात दे अंदर रब दी तौहीद दे नगमे पिया गांदा है, रब दी तौहीद दा ऐलान करदा है। इवें रब दी तौहीद दा ऐलान करदा करदा मैदान अरफात दे विचों जाएगा मैदान महशर दे अंदर इवें ही उठेगा। मेरा यकीन है इवें ही रब दियां जन्नतां दा मेहमान बन जाएगा। किते शान वाला वाजी है। हाय हाय अल्लाह सानू भी ऐसी मौत नसीब फरमा दे। और जाना तो है ये नेक मौत की तमन्ना करया करो। अल्लाह इज्जत वाली मौत नसीब फरमा छे। और जेड़ा फिर कुरान पढ़दा पढ़दा नबी दी शान बयान करदा करदा दुनिया तो जाए, जिस हालत के अंदर दुनिया तो जाएगा मैदान महशर के अंदर उसे हालत अंदर उठाया जाएगा। अल्लाह अकबर। और फिर जेड़ा बैतुल्लाह दा हज करदा इत्थे वो छड्डो जी की जरूरत है 12-14 लाख रुपया लाउण दी। और कमलिया लोगों नूं दीन तो दूर कर रहे हैं, तेनू पता ही नहीं। आमिना दे लाल फरमांदे ने जेड़ा बंदा बैतुल्लाह दा हज करदा है उत्थे मिना मुज़दलिफा अरफात दे अंदर सारे हज दे अरकान पूरे करदा है। इन्ना अल्लाह नू पसंद आउंदा है। अल्लाह गुनाहां तो इंज पाक कर देंदा है जिवें ओदी मां ने ओजू अज ही जन्म दिता है। कोई थोड़ी शान है। जिवें अज पैदा होया गुनाहां तो बिल्कुल पाक अल्लाह कर देंदा है। और हज्जे मबरूर, मबरूर दा पता की मतलब है? जिहदे विच अल्लाह दी कोई नाफरमानी ना होवे। यानी जिवें अल्लाह तआला दे रसूल ने दसे अतीउल्लाह व अतीउर रसूल। हज्जे मबरूर जेड़ा ओदा सवाब है जिवें अज मां ने नू दुनिया ते पैदा कीता है, गुनाह कोई नहीं। बल्कि एक हदीस दे अंदर सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने बैतुल्लाह दा हज करने वाला जेड़ा जदों घरों निकलदा है नबी पाक फरमांदे ने एक कदम चुकदा है अल्लाह उहदा एक गुनाह मुआफ कर देंदा।
अल्लाह उन्होंने एक नेकी अता कर देंदा है। और जो फिर मैदान अरफात के अंदर बंदा पहुंचता है ना, हाय आमिना दे लाल फरमाते ने अल्लाह आसमाने दुनिया ते आ जाते हैं, अपना अर्श छड़ के अल्लाह पाक आसमाने दुनिया ते आके अपने फरिश्तियां दे सामने फखर करते ने, ऐ मेरे फरिश्ते हो वेखो मेरे बंदे दुनिया के कोने कोने तो आए ने, अज मेरे सामने एक कोई बोली बोलते ने लब्बैक, फिर कह दो किनू कहते हैं असी हाजिर हाँ, अल्लाह नू। अल्लाह फखर करते हैं अपने बंदियां ते, वो किन्ना खुश किस जिमें कोई बेटा नेक होवे ना तो बाप फखर करता है कि मेरा पुत्र बड़ा फरमाबरदार है, भरा नेक होवे ते भाई फखर करते हैं, सज्जन फखर करते हैं। जो हाजी मैदान अरफात के अंदर होणगे सारी कायनात दा बादशाह जेड़ा है अपने अरश नूं छड्ड के आसमाने दुनिया ते आ जाते ने। अल्लाह फरमाते ने ओ मेरे फरिश्ते हो, ऐ मेरे बंदे वेखो कोई दुनिया का लालच नहीं, घट्टे दे अंदर रुले पे ने, ऐ जनाब पत्थरों ते चल रहे ने, पैरों के अंदर फरम आ गए ने, पैरों ते सोजा पै गई ने, इंज करके दो चादर के अंदर मेरे सामने मेरी तौहीद दे नगमे पै गांदे ने, मेरे सामने जनाब मेरिया अजमत बयान कर रहे ने, मेरिया शाना बयान कर रहे ने। जाओ मैं आसमान के सितारियां के बराबर भी गुनाह होणगे मैं वो भी मुआफ कर देंगा, इन्होंने हजामत करवानिया ने मैं एक एक बाल के बदले नेकियां अता कर देंगा। मेरे बंदे मेरे को मंगते जाणगे, ऐ मेरे फरिश्ते गवाह हो जाओ मैं इन्हों अता करता जावांगा। मैदान अरफात का मंजर भी एक ऐसा मंजर होंदा है। वैसे तो हाजी जिहड़े हज करके आए ने उन्हां कोलों ये मंजर है पुछण वाला। अल्लाह फिर तेरे अगे दुआ करने, अल्लाह सानू भी अज नसीब फरमा दे, उची आमीन कह दो। वैसे तो बंदा जो मक्कातुल मुकरमा के अंदर करीब करीब जाता है ना तो दूरों ही जो क्लॉक टावर नजर आता है, बंदे दे दिल की कैफियत ही बदलती है। तो फिर जल्दी जल्दी होंगी भी होटल से समान रख के ते मैं जल्दी बैतुल्ला के अंदर पहुंचा। हाय बैतुल्ला के अंदर पहुंचता है तो सामने वो कई बेचारे ना वो इतों दसिया होंगे उन्हें कहा नज़र ना चुकी हो तो भावें हाजी जवाजे अगे जाके उन्हें कहा इन्हें थले ही रखी वेखी ना कोल जाके वेखी। वो कोई जरूरी नहीं जिथे तेरी नज़र पै जाए उथे ही दुआ कर। जदों काबे ते पईयां नज़रां चेहरे पुर नूर होए, दुखड़े सुना के रब नू गम सारे दूर होए। जो बंदा इंज बैतुल्ला दे सामने जांदा है, जदों काबे जरा तसव्वुर दे अंदर आ, जदों काबे ते पईयां नज़रां चेहरे पुर नूर होए, दुखड़े सुना के रब नू गम सारे दूर होए। ओए मक्का है जान साडी, मदीना ईमान साडा, काबे है रब दा वेड़ा, मदीने महबूब साडा। काबा है रब दा वेड़ा, मदीने महबूब साडा। ओए काबे दे विच जाके दिल नूरो नूर होए, टुकड़े सुना के रब नू गम सारे दूर होए।
بندہ میدان عرفات دے اندر پہنچدا ہے اللہ ایک ایک قدم تے بدلے اللہ نیکیاں عطا کردا جاندا ہے ادھروں دی زبان تے جناب توحید دے نغمے نے 8 ذی الحج 8 ذی الحج نو جناب انج کر کے اے جناب احرام بندا ہے اپنے ہوٹل تو احرام بندا ہے توحید دے نغمے گاندا گاندا تے نیت کردا اللہم لبیک حجا اللہ نے حج واسطے حاضر تے تلبیہ پڑھدا ہے اللہ دی قسم نے تلبیہ دے الفاظ اینے میٹھے نے تلبیہ بندہ پڑھدا ہے بندے دے انگ انگ دے اندر رب دیاں محبتاں شامل ہو جاندیاں نے او کدی دے ترجمے تے غور کریا کر لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک یہ پڑھدا پڑھدا میدان دے اندر جاندا ہے رات اوتھے گزاردا ہے زور اثر تے مغرب عشاء دی نماز پڑھدا ہے مینا دے اندر فجر دی نماز پڑھ کے پھر جناب نکلدا ہے زور تے اثر جڑی ہے قصر ادا کردا ہے قصر نمازاں ادا کر کے فجر دی پوری نماز پڑھ کے نکلدا ہے 9 ذی الحج دا سورج طلوع ہون تو بعد عرفات دی طرف جناب روانہ ہو جاندا ہے میدان عرفات دے اندر اوہ کیسا منظر ہے میدان عرفات دے اندر زور تے اثر جڑی ہے زور دے وقت جمع تقدیم کردا ہے زور تے اثر کٹھی پڑھدا ہے تے اللہ دی قسم میدان عرفات دا منظر بھی اپنا ہے پھر میدان عرفات دے اندر مینوں او بھی گل یاد آئی جدوں آمدنا تے لال علیہ السلام نے 9 ذی الحج میدان عرفات لکھ سوا لکھ دا مجمع ہے آمدنا دے لال اپنی اونٹنی تے سوار نے قصوہ نامی اونٹنی میرے پیغمبر دی میرے پیغمبر اپنی اونٹنی تے سوار نے ادھر آسمان تو جبریل آ جاندے نے آ کے کہندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا امام کائنات میدان عرفات دے اندر اپنی اونٹنی تے سوار نے کہ او اونٹنی قصوہ نامی جدے تے میرے پیغمبر سوار ہویا کر دے اونٹنیاں بڑیاں بڑیاں خوبصورت نے بڑیاں بڑیاں مہنگیاں ہون گیاں پر اس اونٹنی تے میں صدقے تے قربان جاواں جیڑی اونٹنی تے تیرے میرے پیر و مرشد جناب محمد اٹھی گئے تو صلی اللہ علیہ وسلم سوار ہوندے سانے اے اوہی اونٹنی ہے جدو میرے آقا دنیا تو رحلت فرما کے گئے نا مدینے دے اندر جناب کو حرام مچ جاندہ ہے اے اونٹنی میرے پیغمبر دی قصوہ نامی ہے جدی کمر تے دو جہانہ دا سردار بیندہ رہا جدی کمر تے ختم نبوت دے تاجدار سواری کر دے رہے جدی کمر تے میرے پیغمبر نے میدان عرفات دے اندر آج دا خطبہ دیتا عرفات دے میدان دے اندر لکھ سوا لکھ دا مجمع ہے اے اوہی اونٹنی میرے پیغمبر دی ہے جی تم نے میرے نبی نظر نہیں ہوندے کدی دوڑ کے نکر کے میرے نبی دے کار والے جان دی ہے اے اونٹنی کدی دوڑ کے مسجد نبی دے والان دی ہے اے نبی دی ڈاچی کسوان نام صدام دی نبی تو پچھے نہ کچھ پیندی نہ کھام دی بھوکھی ترائی گلیاں دے ویچ پھرے اڑام دی مر گئی سی 15 روز تائیں اے اوہی اونٹنی ہے میدان عرفات دے اندر میرے آقا تے آسمان تو وہی آ جاندی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اے میرے محبوبہ آج اساں اپنی نعمتاں پوریاں کر دیتیاں نے آج اسیں اپنے دین نو مکمل کر دیتا ہے تے میرے پیغمبر نے 9 ذی الحج نو قصبہ اونٹنی تے بہ کے
ਜਿਹੜੀ ਊਂਟਣੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਜੁਦਾਈ ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਕਰ ਸਕੀ, ਭੁੱਖੀ ਧਰਿਆਈ 15 ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਹੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰੁਖਸਤ ਹੋ ਗਈ। ਉਹ ਇਨਸਾਨ ਤੇ ਇਨਸਾਨ ਜਾਨਵਰ ਵੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਿਆ ਕਰਦੇ ਹਾਏ। ਔਰ ਫਿਰ ਜਿਹੜਾ ਹਜ ਦਾ ਖੁਤਬਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਦਿੱਤਾ, ਐਸਾ ਦੁਨੀਆ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਮਨਸ਼ੂਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਅੱਜ PTI ਦਾ ਆਪਣਾ ਮਨਸ਼ੂਰ, ਨੂਨ ਲੀਗ ਦਾ ਆਪਣਾ ਮਨਸ਼ੂਰ, ਪੀਪਲਸ ਪਾਰਟੀ ਦਾ ਆਪਣਾ ਮਨਸ਼ੂਰ। ਇਹ ਮਨਸ਼ੂਰ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਮੈਦਾਨ ਅਰਫਾਤ ਦੇ ਅੰਦਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਔਰ ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ کہ دسو میں اللہ دا دین تو اڑے تک پہنچایا ہے کہ نہیں پہنچایا؟ لکھ سوا لکھ دا مجمع ہوئے میرے پیغمبر دے جانشار والسابقون الاولون والسابقون الاولون کہتے قرآن کے اندر رضی اللہ عنہم ورضوا عنہ، اے میرے پیغمبر دے یاراں تے رب راضی ہے۔ سوا لکھ دا مجمع ہے، آمدنا تے لال خطبہ دے رہنے اپنی اونٹنی دے سوار نے۔ میرے آقا فرماتے نے ہو میرے ہو پروانے ہو، آج تو بعد تہاڈی جان تے تہاڈا مال نجائز طریقے نال دوجیاں تے بالکل حرام ہے۔ اے دی حرمت میرے پیغمبر نے دسی۔ کوئی بندہ کسے دا نجائز مال کھا سکدا؟ بولو، نہ گوانڈی دا حق، نہ کسے مزدور دا حق، نہ پراواں دا حق تے نہ بھیناں دا حق۔ اے میدان عرفات دے وچوں منشور آ رہا ہے تے منشور آ رہا اللہ دے قرآن دے مطابق۔ پھر میرے آقا نے ایک گل بیان کیتی ہو رہے، میرے آقا فرماندے نے اے دنیا کائنات دے لوگو، اللہ دے سامنے کسے عربی نو اجمی تے، کسے اجمی نو عربی تے، کسے گورے نو کالے تے کوئی فقیت نہیں، بلکہ اللہ دے ہاں صرف تقوی منیا جائے گا۔ جیڑا بندہ نیک ہے، جیڑا بندہ پرہیزگار ہے، پاویں رنگ دا کالا ہوئے، جیڑا بندہ نیک ہے پاویں چھوٹی برادری دا ہوئے، اللہ نو برادریاں نال گل کوئی نہیں جے، پاویں جناب رنگ دا چٹا بھی چٹا ہوئے۔ ابو لہب بھی سیب طرح پکتا سی، لیکن میرے پیغمبر دا دشمن ہے جیدے پر قرآن نے کیا ہے تبت یدا ابی لہب و تب۔ اے ابو جال تو ہلاک ہو جائیں۔ سونا بڑا سی اللہ دے پیغمبر نے میدان عرفات دے اندر کسے گورے نو کالے تے، کسے عربی نو اجمی تے کوئی فقیت نہیں، صرف او دا تقوی، او دی للہیت، یہی او دا معیار ہے۔ اور پھر نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ آج جہلیت دیاں ساریاں رسمہ میرے قدمہ دے نیچے نے۔ آج میں جہلیت دیاں رسمہ نو توڑ دیتا ہے۔ آج تھے اسی کہ رو داد باپ دادے بھی تینجی کر دے رہے سن، رسم انواں، رسم 30واں، رسم 40واں، اے رسمہ نے او میرے پیغمبر نے آج تو 1450 سال پہلے جہلیت دیا رسمہ نو اپنے قدمہ تھلے رون دیا اور کائنات دے لوگاں نو دسیا دین اے ہوئی ہے الیوم اکملت لکم دینکم۔ کہہ دیو الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورسیت لکم الاسلام دین۔ اور پھر میرے محبوب نے فرمایا کہ آج خاندان تے بڑیاں دے رسم و رواج ختم، آج تو بعد سود حرام۔ اے میدان عرفات دے اندر میرے پیغمبر منشور دے رہے ہیں آج تو بعد وراثت دا حق وارثاں نو ملے گا۔ یہ نہیں ایک پتر نو تھوڑا تے دوجے نو زیادہ، ایک بیٹی نو تھوڑا تے دوجی نو زیادہ، یا بیٹیاں نو دتا ہی نہیں، وراثت دیتی نے تے سارا پترا نو دے چھڑیا ہے۔ نہیں، میرے پیغمبر نے فرمایا وارثاں دا حق ملے گا۔ تے پھر میرے نبی پاک نے فرمایا امانت اندر خیانت نہیں کرنی، امانتاں
ਅਮਾਨਤਦਾਰਾਂ ਦੇ ਕੋਲ ਦੇਣ ਜਿਹੜੀਆਂ ਪਈਆਂ ਨੇ, ਜਿਹਦੀ ਅਮਾਨਤ ਉਹਨੂੰ ਪਹੁੰਚਾਣੀ ਹੈ। ਫਿਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਬੜੀ ਅਹਿਮ ਬਾਤ, ਕਿ ਬੱਚਾ ਜਿਹਦੇ ਬਿਸਤਰ ਤੇ ਪੈਦਾ ਹੋਏਗਾ ਉਹਦਾ ਹੀ ਸ਼ੁਮਾਰ ਕੀਤਾ ਜਾਏਗਾ। ਜ਼ਮਾਨਾ ਜਹਲੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਔਰਤ ਨਾਲ 10-10 ਬੰਦੇ ਨਿਕਾਹ ਕਰਦੇ, ਪਤਾ ਨਾ ਲੱਗਦਾ ਬੱਚਾ ਕਿਹਦਾ ਹੈ। ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਨੇ ਇਸ ਨੌ ਮਲੂਦ ਨੂੰ ਇਹਦਾ ਹੱਕ ਦਿੱਤਾ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਿਹਦੇ ਬਿਸਤਰ ਤੇ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਏਗਾ ਨਾ, ਜਿਹਦੇ ਨਾਲ, ਉਹ ਉਹਦਾ ਹੀ ਸ਼ੁਮਾਰ ਕੀਤਾ ਜਾਏਗਾ, ਜ਼ਾਨੀ ਨੂੰ ਸੰਸਾਰ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ, ਉਹਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਰਜਮ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। اور پھر اگلی گل بڑی اہم، معاشرتی شناخت دا حق، یعنی زمانہ جہلیت دے اندر نا جڑے اچیاں برادریاں سی نا، اچیاں برادریاں، وہ نیویں برادری والے بڑا حقیر سمجھتے سن، تے لوگ کی کرتے سن، اپنی برادری چھپا لیندے سن۔ اج بھی کئی یہو جہے نے، وہ ڈردے نے بھی جے میں آکھیا میں ماچھی ہاں تو لوکی کی آکھن گے تو ماچھی ہے، اور تو کمیار ہے، اور تو جناب مغل ہے، میں تے خان صاحب ہاں، میں تے ڈوگر صاحب تے رانا صاحب ہاں۔ امام کائنات نے فرمایا جڑا غور کرنا، میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ اپنا نسب بدل لیندا ہے، جڑا بندہ اپنی برادری بدل لیندا ہے، اللہ دی لعنت ہے، اللہ دے فرشتیاں دی لعنت ہے، سارے لوگاں دی لعنت ہے۔ اس واسطے اپنی برادری دسن لگیا پریشان نہ ہویا کر۔ میں بہت لوگوں نے ویکھیا ہے، انہوں نے پوچھا تیری برادری کیڑی ہے، وہ ایویں جھوٹ بول دین گے۔ بھئی فائدہ کی جھوٹ بولن دا؟ اور واصف علی واصف بہت بڑے اللہ دے نیک ولی گزرے نے، میانی قبرستان دے اندر انہاں دا نا لاہور دے اندر، میں انہاں دی ایک کتاب پڑھ رہا تھا، انہاں نو کسے دوست ایک بندے نے پوچھا میں اپنے دوست دی شادی تے جانا ہے، کیسا سوٹ پا کے جاواں، کیسا لباس زیب تن کر کے جاواں؟ اللہ دے ولی نے فرمایا مینوں یہ دس تیرا سجن تینوں جاندا ہے، تیرے حال تو تیری کیفیت تو واقف ہے؟ انہوں نے کہا جی بالکل واقف ہے۔ انہوں نے کہا پھر جے ہو جا مرضی پا جا، انہوں پتا تے تیرا ہے ہی ہے۔ کتنی اہم گل کیتی ہے۔ اسی کہنے اتوں جناب گڈی کرائے دی ہوئے پاویں تے پھر پاویں رکشے تے جاوے، اتوں گڈی نو کرایہ دے کے نا پھر پاویں رکشے تے جائے۔ اور جنوں پتہ ہے انہوں پتہ ہے دلاں دے حال جانن والا کون ہے؟ الحمدللہ رب العالمین۔ جیڑا بندہ اپنا نسب بدل لیندا ہے، اپنی شناخت بدل لیندا ہے، او دے تے اللہ دی لعنت ہے۔ کوئی گل نہیں، برادری ماڑی ہے، اے بلال کالا ہی سی نا پچھے دے رہن والا، جڑا وکدا وکھاندا آیا، وکدا وکھاندا تے چلدا زمین تے وے، پیراں دی آواز رب دیاں جنتاں دے اندر آ رہی۔ تے ابو جہل کڈے اچے خاندان دا سی، ابو لہب کڈے اچے خاندان دا سی، جدے تے قرآن کہہ رہا تبت یدا ابی لہب وتب، تو ہلاک ہو جائے۔ ہائے اپنا نسب نہیں بدلنا، برادری نہیں بدلنی۔ ہن تے ویسے ہی ماڈرن دور آ گیا ہے، جڑے بیچارے لوہار سن وہ غصہ نہ کریا جی، وہ مغل بن گئے، رحمانی کمار میرے دوست اور رحمانی بن گئے، ماچھی جڑے ربانی بن گئے۔ تو کوئی گل نہیں یار، ایک میرا دوست ہے وہ رائی سی، انہوں نے کوئی بندہ پوچھے تو کہ چھڈ یار پر آئے بڑے کنجوس ہوندے نے، تو میں تو بڑا بدنام ہو جانا، اور میں آخیا میرے اپنے نانکے رائی نے یار۔ تو یہ کنجوسیاں تے سارا ٹھیک ہے، گلاں وڈیاں نے جڑیاں کیتیاں نے صحیح نے، پر یہ مطلب ہن یہ نہیں کہ تو اپنا تبدیل کر لے سارا کچھ۔ اللہ دی لعنت ہے، اللہ دے فرشتیاں دی لعنت ہے۔ اور پھر میاں بیوی دے حقوق بیان کیتے میرے پیغمبر نے میدان عرفات دے اندر، کیونکہ بیوی نو غلامہ سمجھا جاندہ، خادمہ سمجھا جاندہ۔ آمنہ دے لال نے حقوق بیان کر چھڑے۔ پھر مسلمانہ دے اندر المسلم واخو المسلم، مسلمان دا بھائی ہے۔ جہلیت دے اندر جویں قتل ہوندے جاندے،
पुश्तां ते जनाब चले जांदियां दुश्मनियां। मेरे पैगंबर ने सारा निज़ाम ख़त्म कर देता है। मैदान अरफात दे अंदर, मैदान अरफात अंदर वो मुकद्दस जगह है जिस बंदा रब कोलों दुआवां करदा है, अल्लाह दुआवां कबूल करदा जांदा है, अल्लाह दुआवां इहदियां जनाब तस्लीम करदा जांदा है। ओए मैदान अरफात दे अंदर अल्लाह पाक अपने बंदे दियां सारियां दुआवां कबूल करदे ने। अल्लाह सोहणिया जिन्ने मक्की मस्जिद अंदर आए ने, अल्लाह आइंदा साल 9 ज़िलहज नूं मैदान अरफात अंदर ले जाई। और फिर मैदान अरफात मक्कातुल मुकरमा दे अंदर हाय जिथे मेरे अल्लाह दा घर है। इन्ना अव्वला बैतिन, इन्ना अव्वला बैतिन वुसिया लिन्नास लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन फी आयातुम बय्यिनातुन मक़ामुन इब्राहीम वमन दखलहु कान आमिना वलिल्लाहि अलन्नासि जल बैत मन इस्तता इलैहि सबीला। बंदा जो बैतुल्ला के अंदर जाता है कि मुकाम इब्राहीम किते हजरे असवद, फिर उन्हां जगह ते तेरियां तलियां लगदियां ने जिथे तेरे मेरे महबूब दियां तलियां लगियां ने। और फिर अल्लाह ने कुरान अंदर क्या इस शहर दियां कसमां भी खादियां ने। अल्लाह फरमांदे ने वत्तीन वज़्ज़ैतून वतूरि सीनीन वहाज़ल बलदिल अमीन। मैनू अमन वाले शहर की कसम है। फिर अल्लाह ने कुरान के अंदर फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद व अंता हिल्लुम बिहाज़ल बलद। मैनू मक्के शहर दियां कसमां ने। इत्थे एक गल करना चाहना, अल्लाह दे कोलों पुछया है अल्लाह सोहणिया मैं तेरे कोलों पुछना चाहना वा मक्के शहर दियां कसमां उठाइयां ने इस वजह ते इत्थे तेरा घर बैतुल्ला है। मक्के शहर दियां कसमां उठाइयां ने इत्थे सफा मरवा है। मक्के शहर दियां कसमां उठाइयां ने इत्थे हतीम है। मक्के शहर दियां कसमां उठाइयां ने इत्थे समझम दा कुआं है। मक्के शहर दियां कसमां उठाइयां ने इत्थे हजरे असवद है। मक्के शहर दियां कसमां उठाइयां ने इत्थे मुकाम इब्राहीम है। आवाज आउंदी है नहीं नहीं मैं बैतुल्ला दी वजह तो कसमां नहीं उठाइयां, हजरे असवद दी वजह तो कसमां नहीं उठाइयां, मैं सफा मरवा दी वजह तो कसमां नहीं उठाइयां, जमजम दी वजह तो कसमां नहीं उठाइयां। अल्लाह क्यों उठाइयां ने? फरमाया अल्लाह उक़सिमु बिहाज़ल बलद व अंता हिल्लुम बिहाज़ल बलद। ओ दुनिया वाले मक्के शहर दियां कसमां इस वास्ते उठाइयां ने इन्हां गलियां विच मेरे नबी दियां तलियां लगियां ने। इन्हां गलियां दे विच मेरे नबी दियां तलियां लगियां ने। हाय हाय जिथे मेरे महबूब दे कदम लगे। फिर कह दो मक्के शहर चला तेनू लै जाए बैतुल्ला दे हज वास्ते। भाई आमीन कह दो है यार। वो ना मेरे को वीज़ा लवाया जाए पर आमीन तो उत्ती कह छो। जिथे मेरे महबूब दे कदम लगे उस थां वर्गा कोई थां नहीं। जिदे नाम नू लग जन दो मीमा उस नाम वर्गा कोई नाम नहीं। ते जेड़ा मेरे महबूब दा मुँह चुमे लक़द नरा तक़ल्लुब वजहिका फिस्समा। ते जेड़ा मेरे महबूब दा मुँह चुमे
اس ماں ورگی کوئی ماں نہیں او چلو چلیے او چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو بندہ جدو بیت اللہ دی دیوار بیت اللہ دے سائے تھلے ایک دفعہ نا بڑی دیر ہو گئی ہے عمرے تے گیا تے اس دن ساڈی واپسی سی انج بیت اللہ دا طواف کردیاں اللہ دی قسم آسمانہ تو بارش وسن ڈے پئی ہن تے بڑیاں سختیاں نے نا یہ کوئی میں آج تو کچھ 13-14 سال پہلوں دی گل کر رہے ہیں بارش وسن ڈے پئی میں کیا اللہ ایک تیریاں اونج رحمتاں نے تے اج رحمتاں دیاں کڑیاں بھی پا چڑیاں نہیں حتیم دے اندر اور رحمت دے پرنالے دے وچوں جناب جدو بارش دے رحمت دے قطرات گرن نا تے بندے بھج کے تے اسی بھی پھر جناب وہ رحمت دے قطرات رحمت دے پرنالے دے وچوں رحمت دے قطرات گر رہے ہیں ہائے چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو حجر اسود نو کسے نے سوال کیتا تیرا رنگ کیوں ایڈا کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چومن والا ہے حجر اسود نے بول جواب دیتا اے بیت اللہ دی عظمتاں نے حاجی نو اتھے مقام ملدا ہے عمرہ کرنے والے نو مقام ملدا ہے حجر اسود نے بول جواب دیتا میرا رنگ بے شک کالا ہے او مینوں ساری دنیا تاں چوم دی مینوں چوم گیا کملی والا ہے تے جدو بندہ اتھے جا کے اپنے اے ہونٹ حضر اسود تے رکھدا ہے بندے دے ذہن چ خیال آندا اللہ دی قسمیں او جگہ ہے جتھے نبوت دے ہونٹ بھی لگے پھر بندہ میدان عرفات اندر پھر حاجی پھر ویکھو کوئی کڈا امیر ہے حج مساوات دا سبق دے رہا ہے تے اللہ دے ہاں سارے ہی برابر نے جی میں کفن دیتا جاندہ نا سارا نو اکو جا بلکہ کدی غور کیتا جے کفن لین کسی نے کلیو کہندا مہنگا کپڑا نہ لے آئیں اور سستا کپڑا لے آئیں جو خراب گھٹ ہوندا ہے اور بے نہیں میدان عرفات دے اندر بھی اکو بولی پاویں کوئی عربی ہے پاویں کوئی اجمی ہے پاویں کوئی گور ہے پاویں کوئی کالا ہے پاویں کوئی پاکستانی ہے پاویں ہندوستانی ہے پاویں ایرانی ہے پاویں عراقی ہے پاویں کوئی سعودی ہے پاویں کوئی یمنی ہے ساری کوئی بولیاں ایکو لباس ہے اللہ نے کائنات دے لوگاں نو پیغام دے دیتا ہے کہ میرے سامنے سارے برابر نے میرے سامنے سارے ایکو جانے بلکہ امام کائنات نے جڑا قصوہ اونٹی تے بہ کے خطاب کیتا ہے میرے نبی یا ایوہ الناس کہیں دے رہے ہیں او لوگو یہ نہیں کہ آؤ سعودیہ والے ہو او عراق والے ہو او ایران والے ہو بلکہ کیا یا ایوہ الناس اے لوگو اس دن اللہ پاک دیاں بڑیاں رحمتاں ہوندیاں نے اللہ نے دس دیتا سارے برابر نے صرف جڑا نیکی کرے گا جڑا تقوی اختیار کرے گا وہی میرے مقام والا ہے جڑا اس دین نو منے گا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ سانو اس دین دا پیروکار بنا اللہ جو مساوات جو برابری میرے اللہ نے میدان عرفات دے اندر رکھی اور جو میرے پیغمبر نے منشور دیتا ہے اللہ سانو اس سے عمل کرنے دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین